اسی بھی سارے قربان کر کے دسنا چلے ہیں کیا پیش کرو تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کرو تجھ کو عقیدہ میرے عقیدے نہ رل گئے ایک باری ہاتھ جو کے سارے کبری رکھو یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
ماہ مکرم ذوالحجہ شریف دا پچھلے جمعۃ المبارک نو آپ اپنے حج بیت اللہ شریف دی فضیلت نو سماعت فرمایا عید الاضحیٰ دے دن قریب آ رہے اہل اسلام قربانی دے واسطے جانور خرید رہے نے اور اپنے اللہ دے حضور قربانی پیش کرنے واسطے تیاری کر رہے ہیں۔ تو اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک کہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دی بارگاہ وچ ہر چیز کو قربان کر دیتا، فرمایا اذ قال له ربه اسلم انہاں دے رب نے جدوں انہاں نوں آکھیا کہ جھک جا تے ابراہیم نے کی کیتا قال اسلمت لرب العالمین، عرض کیتی میں اس رب دے سامنے جھک گیا جڑے سارے عالمین دا پالنہار ہے۔ تو ابراہیم علیہ السلام دی ساری زندگی اسے ہی بات تعبیر کہ آپ نے ساری زندگی اللہ دی راہ وچ جو بھی رب تعالیٰ نے حکم ارشاد فرمایا اور رب دی راہ قربان کر دیتا۔ قربانی لفظ قرب چو نکلے انسان جڑی بھی چیز اللہ دے قرب واسطے قربان کرے ان قربانی کیا جائے گا کہ قربانی اللہ دا قرب عطا کر دیئے۔ کفار مکہ اپنے جانور ذبح کر کے ادا خون اور گوشت کعبے دیاں دیواراں نہ لگا دیندے سن کہ سانو ادھے نال اللہ دا قرب مل جائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن ينالہ التقوی منکم، فرمایا رب تک نہ تو خون پہنچ دائے تے نہ تو ہاڈا گوشت پہنچ دائے او دے تک تو ہاڈے دل دا تقوی پہنچ دائے۔ تو ایدہ مطلب ایک قربانی واسطے دل چا تقوی ضروری ہے۔ اللہ ساڑے گوشت ساڑی قربانی دے جانور انہاں دا لہو نہیں بیکھدا، وہ دیکھ دے کہ انسان کس نیت نال قربانی کر رہے ہیں۔ صحابہ کی بار رضوان اللہ علیہ مجمعین نے نبی کریم نماز پڑھی، نماز پڑھ کے نبی کریم صحابہ نو مل رہے تھے، کئی صحابہ نماز پڑھ کے عید دی نماز پڑھ کے چلے گئے، جا کے کھانا چھ قربانی کر دیتی۔ نبی کریم علیہ السلام مدینہ طیبہ آباد چاہے تو پتہ چلیا کہ کچھ صحابہ نے قربانی کر لی۔ اللہ کریم نے قرآن مجید بھی آیت نازل فرمائی یا ایہا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، فرمایا ایمان والیوں اگر تسی اللہ دا قرب پانا ہے تو پھر میرے محبوب تو اگے نہ آؤ۔ اجے میرے یار نے قربانی نہیں کیتی، تسا میرے یار تو پہلے کیوں کیتی؟ فرمایا دوبارہ کرو۔ عید تو بعد کیتی، وقت بھی قربانی دا، دن بھی عید دا، ہے بھی قربانی، کیتی بھی قربانی، کیتی بھی تقوی نال، پر یار تو پہلے کر لے۔ اللہ فرمایا نہیں منظور، دوبارہ کرو۔ تو پتہ چلیا کہ عبادت او منظور ہے جڑی حضور دی اتباع وچ کیتی جائے۔ اگر کوئی نبی پاک دی اتباع تو نکل کے، حضور دے فرمان تو نکل کے تو اپنی مرضی دی شریعت بنانا چاہے تو دی عبادت بھی قبول نہیں۔ تھوڑی کر لو پر ہوئے نبی پاک دی اتباع والی، ہوئے تقوی والی۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم بھی ہر سال قربانی کی ہر صاحب نصاب تے ہر سال قربانی واجب ہے، ہر سال۔ بعض لوگ کہندے نے کہ میں اپنے حصے دیاں 7 سال لگاتار قربانیاں کر دیتی ہیں، ہن میں اپنے فلاں رشتہ دار اپنی امی یا ابو دے نادیہ 7 قربانیاں کرا گا، ہرگز قبول نہیں۔ ہر صاحب نصاب ہوتے اگر گھر دا ہر فرد علیحدہ صاحب نصاب ہے تو ہر فرد ہوتے علیحدہ قربانی واجب ہے۔ ان صاحب نصاب کنو کیا جاندہ ہے جدو کو 7.5 تولے سونا یا 52 تولے چاندی یا اتنے پیسے یا اتنا سامان تجارت کاروبار دے وچ اتنے پیسے موجود ہیں، یعنی کہ اپنے ذاتی
اخراجات تو اضافی پیسے کل اتنے موجود ہیں ضروری نہیں کہ انسان 7.5 تولے سونے وال ویکھے 52 تولے چاندی دی قیمت اج کل دے دور دے مطابق 7.5 تولے سونے تو بہت کم ہے تو لہذا نصاب جڑا ہے وہ چاندی والا بھی ویکھنا ہے تو اگر گھر دے اندر سارے افراد یا جتنے افراد بھی صاحب نصاب نے انہاں سارے تے قربانی واجب ہے اور ایک بندہ یہ نہیں کہہ سکتا کہ میں اپنے حصے دیاں 7 کر لیا ہون میں فلاں دے حصے دی کر لگا نہیں جب تک زندگی ہے اور جب تک صاحب نصاب ہے ہر سال اس بندے تک قربانی واجب ہے اگر صاحب نصاب نے اپنے والو لے کے تے کسی ہور والو قربان کر دیتی او دے والو تے ہو جائے گی مگر صاحب نصاب دا واجب ختم نہیں ہوئے گا انہوں دوبارہ قربانی کرنی پڑے گی تو لہذا اجتماع دے اندر جتنے بھی صاحب نصاب کوشش کرو کہ بلکہ کوشش نہیں یقینی بناؤ کہ اپنی قربانی دے جانور خریدو نبی کریم علیہ السلام نے تنبیہ فرمائی حضور نے فرمایا جیڑا طاقت ہون دے باوجود قربانی نہ کرے فرمایا وہ ساڑی عیدگاہ وچ نہ آوے وہ عید نماز پڑھن بھی بے شک نہ آوے فرمایا ساڑی عیدگاہ وال نہ آوے یعنی نبی پاک نے ناراضگی دا اظہار فرمایا تو گرامی قدر حضرات قربانی دا سلسلہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تو شروع ہویا قربانی کیوں ضروری ہے کیا رب ساڑیاں قربانیاں دا محتاج ہے ہرگز نہیں پھر رب قرآن ایک فرما دے فصلی لربک ونحر فرمایا محبوب نماز بھی پڑھو تے قربانی بھی کرو آج رب ونحر کہہ کے قربانی دا حکم دے رہے کہ کرو رب ساڑیاں نمازاں ساڑے روزیاں ساڑے حج ساڑے زکاة ساڑیاں قربانیاں دا محتاج تے نہیں اللہ محتاج نہیں پر اسی قربانی دے محتاج ہے کیونکہ قربانی رب دا قرب عطا کر دی انسان جب اپنا پیارا جانور یا اپنی چیز قربان کر دے تو ادھر حوصلہ پیدا ہو جاتا ہے کہ میں اپنے رب دے واسطے کچھ بھی قربان کر سکنا جوڑا میرا رب مانگے ادھے چو حوصلہ پیدا ہو جاتا ہے ادھے چو قربانی دا جذبہ پیدا ہو جاتا ہے بھائی قرآن چو رب نے مال پہلے مانگیا تے جان بعد چو مانگی ہے کیوں جیڑا رب دی بارگاہ چو مال ہی نہیں دے سکتا انہیں جان کتھو دے تو رب فرماندا کہ میری راہ وچ مال بھی قربان کرو تے جاننا بھی قربان کرو تے جڑا جانور ہی قربان نہ کر سکے اور رب دی راہ وچ جہاد کر سکتا ہے وہ قربان کر سکتا ہے اپنی جان ہرگز نہیں تو آ جڑی قربانی ہے نا یہ انسان چ جہاد دا جذبہ قربانی دا جذبہ رب دے قرب دا جذبہ پیدا کر دیے تو گرامی قدر بسم اللہ سانو قربانی دی ضرورت ہے کہ اسی اللہ دی بارگاہ کچھ نہ کچھ قربان کریے کیوں پڑھیے قرآن سبحان اللہ کو جوڑ کے رکھی پورا ہفتہ کہ کوئی نہ اچھا بولو ایک کوشش اور کرو بلا ہاتھ چکو بلا میں نے پتہ لگے میں جو دے جاگ دے چلے اٹھا بیٹھا اللہ نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے ارشاد فرمایا بندیا میں تینوں ضرور آزماواں گا عرض کیتی یا لکھویں آزمائے گا فرمایا 5 طریقے دے نال آزماواں گا پہلا فرمایا من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين پروردگار نے فرمایا کدے تینوں خوف دے کے آزماواں گا کدے تینوں بھوک دے کے آزماواں گا کدے تیرے مال چ گھاٹا دے کے آزماواں گا کدے تیری جان لگے آزماواں گا فرمایا کدے تیری پھل تیری اولاد لگے آزماواں گا عرض کیتی یا اللہ کے پاس ہو جاواں فرمایا وبشر الصابرین پروردگار نے
فرمایا پھر صبر کرنے والے واسطے خوشخبریاں نے انہاں واسطے بشارتاں نے جڑے قربانیاں دے کے پاس ہو جاندے نے جڑے اللہ دی بارگاہ وچ پاس ہو جاندے نے پیر باہو نے دا ترجمہ انج فرمایا آپ فرماتے نے عاشق ہوے کماوے دل رکھی وانگ اہارا او سیفہ مدیاں ہزار غلامے کل جانی باوے بہارا منصور جائے سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے چکیے باہو پامے کافر کین ہزارا بولو سبحان اللہ عشق قربانی مانگدا ہے عاشق ہوئے عشق کمامے تو دل رکھی وانگ پہاڑوں اتھے عشق کرنا نا جی رب نہ دل پہاڑ جتنا رکھی اتھے پتر کوہانے پہندے نے اتھے سر نیزیاں دیا نوکاں تے چڑھ دے نے اتھے سولی چڑھنا پہندے اتھے قیدی بننا پہندے اتھے راتاں اٹھ کے رونا پہندے تو گرامی قدر حضرات عشق وچ محبت قربانی ضروری ہے اللہ نے فرمایا جو تسی میرا پیار کر دیو نا پھر ہر دم میری بارگاہ ہر چیز قربان کرنے واسطے تیار رہو یاد رکھیو اے بچیاں دے امتحان ہوئے نا سکول دے تسا غور کر کے دیکھو کہ پورا سال تسا اپنے بچوں نو سکول بھی پڑھایا ٹیوشن بھی پڑھائی پیسے بھی خرچ کیتے پر کدے ویکھیا جے جدوں امتحان دا دن آوے تے ماں سجدے چ رو کے ابو سجدے چ رو کے آکھے یا اللہ میرے پتر دا امتحان نہ لویں انج نہیں ہوندا کیوں پتہ ہے میں خرچہ کیتا انہوں تیار کیتا پورا سال امتحان لے تیار کیتا یہ نہیں کہندے امتحان لبی نہ بلکہ سجدے چ ماں تے باپ کہندے نے یا اللہ امتحان ہووے پر پاس ہو جائے سبحان اللہ گھر جا کے بولے ہو ماں باپ نو پتہ ہوندہ کہ امتحان چ بچے نو محنت کرنی پڑنی پھر بھی کہندے نے یا اللہ امتحان ہووے پر پاس ہو جائے پاس ہوئے گا تو دی کلاس اوپر چلی جاوے گی وہ بندے دا معیار مزید بلند ہو جائے گا یہ دا مطلب امتحان دے بعد انسان دا مرتبہ بلند ہوندہ ہے اللہ بھی چاندہ تینوں بلند کرنا او پھر لیندہ تیرے کو امتحان لیندہ ہے تو اڈا بادام کھامن دل کرے بادام تو تسی کی کرو گے کہ بادام خرید کے او دے اوپر جڑا خول ہے انہوں جدو چوٹ لگاؤ گے نا تو بادام دا خول ٹوٹ جائے گا پھر مجھو بادام نکلے گا گھیری نکلے گی پھر وہ کھاؤ گے یہ دا مطلب ہے جو چوٹ ہی نہ لگان دے تے بادام دی گھیری تے نہیں سے نہ ملیں یہ دا مطلب ہے کچھ پامن آواز دے کھو جو کھونا پہندہ ہے انسان چوٹ نہ لگے انسان مضبوط نہیں ہوتا اللہ نے انسان دے واسطے 5 امتحان قرآن چ رکھے فرمائے بطن خوف پک مال چکاٹا جان اولاد یہ امتحان لے کے آزمانا ہے تاکہ تو مضبوط ہو جائے تیرے حوصلے مضبوط ہو جامن تو اپنے اللہ دی بارگاہ چ ہر چیز ہر وقت قربان کرنے واسطے تیار رہیں اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین رب نے جدوں آکھا ابراہیم قربانی دے ابراہیم ادو تیار ہو گئے آخر تیار تے جدو ساریاں قربانیاں دے لیاں نا پاس ہو گئے تے فرسٹ ڈویژن وچ پاس ہوئے تے رب نے انعام پتہ کی دیتا اللہ نے ارشاد فرمایا انی جاعلک للناس امام پروردگار نے
فرمایا ہون میں تینوں سارے انسانہ دا امام بنا لگاؤں سارے انسانہ دا امام بناواں گا پتہ چلیا انسان امام ادو بندا جب امتحان چپا سے ہو جائے جڑا کربلا والے نو سی امام حسین کہنے ایدا مطلب امام ہو جاتا ہے جڑا اللہ دی بارگاہ امتحان دے کے پاس ہو جائے ابراہیم بھی امام بنے فرمایا انی جائل فرمایا میں تینوں لوگوں دا امام بنانا والا لوگوں دا امام بنانا والا علی بلا لوگ ارشاد فرما دینے جگ تک عاشق سبحان اللہ ساڑھے نقیب ملت ماشاءاللہ میرا بڑی محبت فرما دے تشریف لے کے آئے میں خوش آمدید کرنا توجہ ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے میں دل کہندہ دل برنو ملیے ٹکی سوغات لے جائیے اتن گیاں ہڈیاں تے سیخ دے تے پن کباب کھوائے دل کہندہ دل برنو ملیے پر کی سوغات لے جائیے ابراہیم کی زندگی سامنے رکھا تے انیاں قربانیاں دل کہندہ دل برنو ملیے تے کی سوغات لے جائیے تن دیاں بوٹیاں ہڈیاں دیاں سیخاں تے پون کباب کھوائیے یہ مطلب یار جو منگے انہوں سے ویلے دے دینا آئی عشق دا قانون ابراہیم نے اسے قانون تے عمل کیتا حضرت امام حسین نے اسے قانون تے عمل کیتا لیچنا حضرت خواجہ غلام فرید دربار ہوتے کہ چکر لگوا لے ہماں تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے اچھا بولو سبحان اللہ حضرت خواجہ غلام فرید نے جب فرمایا فرما دینے اے تن میرا تنگی ہووے میں ظلف محبوب دی پاواں گوش میرے بن جائے جوئی میں یار دے قدمی میرے دکھ بچ راوی میں سکھنا چلے جاواں بچ جنگلاں میں لے جاؤں میں محلانوں اگے لاواں غلام فریدا کتے مل جائے سونا انہوں دل دا حال سنا کچھ وار کے بھی یار مل جائے نا تے
سودا مہنگا کوئی نہیں، سودا مہنگا نہیں جے پھر بھی یار مل جائے، غلام فریدہ کتے مل جائے سونا، پھر انہوں دل دا حال سناواں، اس سارا کچھ قربان کر کے بھی یہ یار دا قرب مل جائے، محبوب مل جائے، تے سودا مہنگا کوئی نہیں۔ ابراہیم نو اس اصول دی سمجھ آ گئی کہ جے یار مل جائے، یار پتر ہوئے، تے پتر بھی کیسا فلما بلغ معہ السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ باپ تے پتر دا موڈا برابر ہو گیا، مونڈا برابر ہو گیا، پتر جوان ہو گیا، 90 سال دی عمر دے بعد ملیا ہوئے، پتر کنوں سونے نہیں لگدے، کنوں پیارے نہیں لگدے، تے ابراہیم دا تے ہے ہی سارے جو پیارا، جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے، وہ کنا کو سونا ہوئے گا۔ گرامی قدر حضرات یا انج کہہ لواں جے یعقوب دا یوسف ایڈا سونا سی، تے ابراہیم دا اسماعیل کنا کو سونا ہوئے گا، کنا کو سونا، پر جدو یار نے مانگ لیا، یار نے مانگ لیا، پھر فلما اسلما وتلہ للجبین، میری ملت نوجوانوں پتر نو لے کے ٹرے، پتر نہیں ویکھیا، یار ویکھیا۔ مکیڑا رنگ دیواں غیب آئی آواز، خلیل میرے آئی آواز، خلیل میرے اونچی عشق والی داستان کر دے، مقصد پہ قربانی تے ہون پورے، اپنے یار تو پت قربان کر دے، اپنے یار تو پت قربان کر دے، پھر پتر لے کے ٹرے، شیطان نے راہ رکیا، بار بار رکیا، ماں نے بھی کہہ کریاں ماریاں، باپ نے بھی پتھر مارے، اسماعیل نے بھی پتھر مارے، اسماعیل، یہ لفظ دو لفظاں دا مجموع ہے، اسماعیل، عبرانی زبان چ عیل اللہ دا نام ہے، تے اسما دا مطلب اے عربی دا لفظ ہے اسما، میری سن۔ ابراہیم نے اینا پتر مگیا، اینی واری پتر مگیا کہ جدو پتر مگیا تے دا نام اسماعیل رکھیا، میری سن میرے ربا۔ وہ جڑیاں صداواں سن نا کہ آکھیا پتر ویکھاں گا نا، تے او دعاواں یاد ہو گیاں کہ اے دے واسطے میں بڑا ہی رولیا، اے دے واسطے میں بڑیاں ہی دعاواں کیتیاں نے۔ آر بے گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں شکر پتراں دی پیدا دی ہوندی، آکھن لوگے سیانے نبیاں بھی منگے کر کرے بہانے۔ اللہ نے نبی ابراہیم جڑے ویلے اسماعیل قربان کرن لے کے جا نوجوانوں پتر نو آکھیا پترا میں تینوں اپنے رب دے راہ تے قربان کرن لگا، میرے رب نے حکم فرمایا پتر ہی قربان کر دے، پتر بھی پھر ابراہیم دا سی کہ کوئی اج دا آندا انہیں کہنا سی ابا جان مینوں تے میری امی نے پالے آئے، تسی تے سانوں مکے چھڈ کے ملک شام ٹر گئے، اپنی دوسری بیوی کول ٹر گئے، انہیں آکھنا سی ابا جان میں تے بس اپنی ماں دا پتر ہاں، میری ماں نے بڑے دکھ نال پہاڑاں چ مینوں پالے آئے، ابا جی اج میں جوان آیا تسی باپ بن کے آ گئے ہو، ابا جی میں قربان نہیں ہونا، پر پتر تو ماں نے نصیحتاں کیتیاں نے، اما نے آکھیا وے پترا اج ماں دی لاج رکھنی تے پترا اج ماں دی لاج رکھ کے آنا، اج تیرا نہیں تیری ماں دی تربیت تے آنے۔ نوجوان ماں نے آکھیا وے پترا ابو چھری بھی پھیر دے وے بولی
اج ماں دی لاج رکھنی کہ ابو دے سامنے بول پیو دنیا نے اکھنا خون چنگا سی دودھ پیڑا سی پترا ماں دے دودھ نو لیکا نہ لاوی ابو چھری بھی پھیر دے بولی نا پتہ لگیا ابراہیم دی قربانی دے پیچھے ماں دا کردار ہے جیڑی ماں نے پتر دی تربیت ہی جدی کیتی ہے ابھی پتہ لگیا کہ عمر دی ادب ماں ہی سکھاندیاں نے ایسی ماں نے تربیت کر کے بھیجیا جدوں باپ نے آکھیا پترا میں تینوں قربان کرنا ہی پتر نے گردن جھکا دیتی اگے کیتی اما جان کہ میں تواڈے رب نے حکم فرمایا پورا کرو اللہ دے نبی نے 70 بار پتر سے حلق سے چھری پھیر دیتی نوجوانوں چھری نے اسماعیل دا لوم بھی نہیں کٹیا چھری نو پتھر دے ماریا پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا نہیں چھری پتھر کٹیا اسماعیل نہیں کٹ لی کہنے لگی لج پالا اسامی اگ وچ چھال ماری سی اگ نے تانوں کیوں نہیں سی ساڑیا فرمایا اگ نو اللہ نے حکم دیتا میرے ابراہیم دا لوم بھی نہ ساڑی چھری کہنے لگی اگ نو ایک باری حکم دیتا مینوں رب نے سویر دا 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا لوم بھی کٹیا تینوں تو گھر سٹ دیواں گا ابراہیم پھر بھی بات نہیں آئے چھری نو فرما لگے چھری ہے جڑا تینوں کا میں تو کری جا جڑا میں حکم میں کری جانا واہ ابراہیم تیرے حوصلے تو سب سے جاواں پتر نو جڑے ویلے زمین تے لٹا لیا 70 بار چھری پھیری نوجوانوں پتر نے عرض کی ابا جان اپنے چہرے تے پٹیاں بن لو اکھیاں تے پٹیاں بن لو ابا جی مینوں زمین تے بل لٹا دیو مینوں پیشانی تے بل لٹا دیو پتر دا چہرہ ویکھ کے لگ لگ کٹن نو دل نہیں کردا ہن خدا نے تے رنگ کی پیش فرمایا فلما اسلم اللہ للجبین پروردگار نے فرمایا باپ نے پتر کی پیشانی زمین تے لگا دیتی ان پتر دے حلق تے چھری پھیرن لگے اللہ فرمایا بنا دینا یا ابراہیم قد صدقت الرؤیا كذلك نجزي المحسنين اللہ نے فرمایا ابراہیم خواباں سچیاں کر کے بکھا دیتیاں فرمایا ابراہیم جا پتر لے جاؤ چیخ مار کے عرض کی اللہ کہ لینا نسی سے منگیا کیوں ہے اللہ نے فرمایا فلما اسلم وتلہ للجبین فرمایا جب پتر دی پیشانی زمین تے رکھی اللہ نے دمبا بھیجا 70 بار چھری پھیری دمبا نہیں آیا جب پتر دی پیشانی زمین تے رکھی دمبا آ گیا پتر بچ گیا دمبا آ گیا پتر بچ گیا اللہ دسیا پیشانی میرے اگے زمین تے رکھیا کر بچ جائے جدو پتر نے پیشانی دے بل الٹا لٹایا نالی آواز آگی ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین رو کے آسمان بل ویکھ کے کیا ایڈا ڈاڈا امتحان دے 90 سال بعد دیتا جوان ہویا تو مگلے میں دینا تے لیندہ ہی نہیں اللہ فرمایا جے لینا ہوندہ تے دینا ہی کیوں سے آکھا پھر میرے کو لے ڈاڈا امتحان کیوں دے فرمایا ذرا دعا یاد کر کی مانگدا سے آکھا میں کہندا سے رب حب لی من الصالحین پتر نہیں صالحین وچوں کوئی پتر دے پتر نہیں صرف فرمایا صالحین وچوں فرما بردار ہوئے کوئی فرما بردار جا پتر دے اللہ فرمائے پتر لینا نہیں سی تینوں دسنا چاہتا سا آ ویکھ لے جویں دا منگدا سا نا اساں اوویں دے دیتے
جویں دا مانگدا سی اساں اویں دے تے چھری پھیر دتی یا بولیا ہی نہیں ایسا فرما بردار کہ باپ نے چھری پھیر دیتی پتر نے چھری تھلے سی بھی نہیں کیتی ابو دے حوصلے بدائے آکھیا ابو جی ہن مینوں الٹا کر کے تے چھری پھیرو گھوڑے تہاڈا چہرہ ویکھ کے تے دل نہیں پیا کردا کہ پتر ایڈا سوہنا تے قربان کیویں کراں ابراہیم نے رو کے آسمان ول ویکھیا فرشتیاں دی چیخاں نکل گئیاں حور و غلمان رون لگ پئے آکھیا ایڈا ڈاڈا امتحان 90 سال دی عمر دے بعد پتر دے کے واپس منگ لیے اللہ فرمایا فرشتیو ابراہیم کو میں جدو جو منگیا انہیں میری راہ چو قربان کیتا ہے میں دنیا نو دسنا چاہتا سا لوکی یار چن کے بنا دینے رب نے بھی یار چن کے بنایا ہے ویکھ لو میں چن کے یار بنایا جے واتخذ اللہ ابراہیم خلیلا کہ میں خلیل کے یار بنایا تے جاگی چن کے بنایا جو منگا دے دیتے دو میں باپ تے پتر قربانی کر کے جدو گھر آئے نا تے آ کے بیٹھ کے کھانا کھا رہے تے ابراہیم علیہ السلام پتر نو کہنے لگے پترا ویکھ میں کیڈا بڑا سخی ہاں ایک کے پتر تے میں وہی قربان کر چھڑیا پتر کہنے لگا ابا جی تہاڈا ایک اور پتر بھی ہے دوسری بیوی اسحاق میری تے ایکو ہی جان ایکو واری آنے وہ بھی قربان کر دیتی میں تواڈے نال وڈا سخی ہاں ہن پیو آکھے میں وڈا سخی ہاں پتر آکھے میں وڈا سخی ہاں اللہ جبریل نو فرمایا ذرا پیو پتر دا فیصلہ کر کے آ جبریل آئے تے آ کے عرض کیتی ہے دوویں سخیوں پر اللہ فرماندا وڈا سخی میں ہی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا ہے اسماعیل کہنے لگے جان میں دیتی ہے تیرا با تو کی دیتا ہے تو کی میں سخی ہے فرمایا بیخلا پتر تیرا بھی نہیں لیا جان تیری بھی نہیں لئی تے قیامت تک دعا دیاں یادہ قائم کر چھڑیا فرمایا وڈا سخی میں لیا بھی کچھ نہیں تو قیامت تک یادہ بھی قائم رہن گیا قیامت تک میرے محبوب دی امت قربانی کرے گی ابراہیم علیہ السلام دیا یادہ تازہ ہو دیا رہن گیا گرامی قدر حضرات آج بھی ایسی نماز جدو پڑھنے نا درود ابراہیمی پڑھنے درود ابراہیمی آج تک نماز چسی آخنے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید آج بھی ایسی نماز دے اندر اس ابراہیم علیہ السلام نو یاد کرنے انہوں دی آل نو یاد کرنے کیوں کیونکہ انہیں قربانیاں بڑیاں دیتے یادہ انہاں دیاں قائم رہن دیاں جڑے او دی بارگاہ کچھ نہ کچھ قربان کر دے سہولت بھی ٹھیک ہے سہولت دی بھی اجازت ہے اسلام تے اجازت ہے کہ سہولت والی زندگی گزار پر جڑے او دی بارگاہ چ اذیت لے جاندے نا جڑے تکلیفاں لے جاندے نے جڑے قربانیاں کر جاندے نے یاداں انہاں دیاں قائم رہن دیاں دنیا تے بڑے بڑے بادشاہ آئے بڑے بڑے سخی آئے بڑے بڑے خوبصورت آئے پر نہ کربلا والے دی وجہ کیوں انہوں نے اپنے رب دی بارگاہ سہولت نہیں مانگی انہوں سب کچھ قربان کر چھڑیا سہولت والی زندگی نہیں مانگی انہوں نے قربانیاں والی زندگی مانگے ابراہیم علیہ السلام دا کیوں نہ زندہ ہے ایک تو جد الانبیاء نے مقام براول برائے اللہ دے خلیل نے پر انہوں نے زندگی چ ہر چیز اپنے رب دے نام تے قربان کر دیتی دولت دی باری آئی تے بکریاں قربان کر چھڑیاں ساریاں 12,000 بکریاں تسی بولے ہی نہیں سبحان اللہ ایک بکری لینی ہے تے لگ پتے نہیں گئے 12,000 بکریاں رب دے نبی نے رب دے راہ تے قربان کر دیتی 1,000 کتا انہاں بکریاں دی حفاظت لی رکھیا ہر کتے دے گلے دے اندر 1,000 مسکال سونے دا ہار پایا کسی ایک دن پوچھیا حضور سونے دا ہار تے کتیاں دے گلے ابراہیم دا جواب اتنے امیر سن 1,000 مسکال سونے دا ہر کتے دے گلے چا ہار پایا تے پوچھن والے پوچھیا سونا کتے دے گلے فرما دنیا دا مال ہے جتے سونا لگدا میں اتھے ہی رکھیا ہے
یعنی مال نال پیار ہی کوئی نہیں، رب دی راہ چ مال بھی قربان کر دیتا، جان دی واری آئی تے آگے چ چھالا مار دیتیاں، نوجوانوں خوف دی واری آئی تے نمرود وقت دا خدا بن کے بیٹھا ہے، انا ربکم الاعلی دے اعلان کر دے، او دے دربار چ 17 سال دی جوانی چ کھلو کے تے رب دے نام دا نعرہ مار دیتا، بادشاہ دا تے وقت دے خدا دا خوف ہی نہیں لیا، جدو بھوک دی واری آئی تے بچپن چ پیدا ہوندے ہیں ماں دی جدائی آ گئی، کئی دن دودھ نہیں پیتا، جدو کدے ماں نو ٹائم لگنا ماں نے آ جانا، بھوک دے پرچے دیتے، جان دے پرچے دیتے، مال قربان کیتا، پر جدو آئی نا پتر دین دی واری کھاتے ڈاڈا امتحان آیا، واہ نبی اللہ تیری عظمت تو صدقے، نبی نے اتنے بھی سی نہیں کی تھی، اکھیا تیرے نام تو اسماعیل بھی قربان ہے، آدھی قربان ہے، رب میرے تو ہاڑے کلو تقاضا کر دے کہ اگر تینوں اپنے رب دے نام دے اتے جان وار نہیں پوے، جان وار دے، اولاد دے نہیں پوے، اولاد وار دے، یعنی کہ آج جڑی اسا قربانی کرنی ہے نا، اے اسا اپنے سونے سونے جانور پال کے، یار ایڈے سونے کہ 2 دن بھی گھر رکھیے قربان کر لگے اکھاں چترو آ جاندے نے، او یار او جانور نہ جڑی محبت ہو جاندی ہے، رب چاہندا ہے پتر میرے واسطے ہر چیز دی محبت، میری محبت پیچھے قربان کر دے، پھر رہندی دنیا تک تیری یاداں سلامت رہن گیا، اسی بھی سارے قربان کر کے دسنا چاہتے ہیں کیا پیش کرو تجھی کو، عقیدہ میرے عقیدے نہ رل جائے، ایک باری ہاتھ جو کے سارے ایک باری آنکھو، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، تکبر تے غرور چلے آکے محلے چ نہیں پھرانے کہ میں بڑا سونا جانور لے او قربانی او عبادت جڑی تکبر نال کیتی جائے او رب دی بارگاہ چ قبول نہیں، رب نو عبادت عاجزی والی پسند نہیں، عبادت دا مطلب ہی عاجزی ہے۔ نوجوانوں اللہ دی بارگاہ چ آخر دعا اللہ ساری قربانیاں قبول فرمائے اور ساری حاضریاں اپنی بارگاہ قبول فرما کے